تینوں شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے اماماں چوں امام ساڈا اونچا ہے قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے اماماں چوں امام ساڈا اونچا ہے او دے قدماں وچ رل جاواں شاناں پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں ساڈیاں تے اللہ سونے عزتاں ودائیاں نے ساڈیاں تے اللہ سونے عزتاں ودائیاں نے ساڈیاں تے اللہ سونے عزتاں ودائیاں نے سنتاں رسول دیاں ساڈے حصے آئیاں نے سنتاں رسول دیاں ساڈے حصے آئیاں نے او دے قدماں وچ رل جاواں شاناں پیر دیاں بدر منیر دیاں کیوں بدعتاں تے عمل کماواں شاناں پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں آپ اللہ سونے نو معراج کرائیے آپ اللہ سونے نو معراج کرائیے نبیاں دیوں تے ملاقات کرائیے نبیاں دیوں تے ملاقات کرائیے اگے کیتا جبریل پھڑ کے باواں شاناں پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں آکھے جبریلو جگہ دیا لاریا آکھے جبریلو جگہ دیا لاریا کون کھلوے تیرے باجوں اگے پیاریا کون کھلوے تیرے باجوں اگے پیاریا اس امام تو صدقے جاواں شاناں پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں سارے ہی صحابہ مدنی دے پیروکار نے سارے ہی صحابہ مدنی دے پیروکار نے ود ایک دوجے تو مدنی دے یار نے ود ایک دوجے تو مدنی دے یار نے انہاں نبی تو واریاں جانا شاناں پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں ساڈیاں تے اللہ سونے عزتاں ودائیاں نے ساڈیاں تے اللہ سونے عزتاں ودائیاں نے سنتاں رسول دیاں ساڈے سے آئیاں نے کیوں بدعتاں تے عمل کماواں شاناں پیر دیاں بدر منیر دیاں تینوں شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں